پلیت ہے، اے مولوی ہے تب بھی پلیت ہے، اے پیر ہے تب بھی پلیت ہے، اپنے آپ کو غوث سمجھتا ہے، کتب سمجھتا ہے، عبدال سمجھتا ہے، کلندر سمجھتا ہے، جے منافق ہے تے اے اندروی پلیت ہے تے باہری پلیت ہے۔ مسلمانوں مومن ہر حالت پاک، منافق ہر حالت بولو چاہنا بولن دی توفیق عطا فرماوے۔ مولوی نال تے بولن دے ہو سبحان اللہ کہ بڑا زور دا سچا تے تہاڈی آج تک روٹین نہ گئی، تساں نہ کل سیدہ نال بولے تے نہ ہور بولے سبحان اللہ۔ مسلمانوں یہ آج میرے نال نہ بولے آئے تو کل قیامت دے دن نانے نال شکایت کرے جیڑے شکایت پچا گئی دے تو سا چپ رکھے آتے جنہاں نو برداشت نہیں ہوندی اچھی سبحان اللہ میرے نال بولے آئے۔ مسلمانوں مومن پاک کے منافق اچھی آواز دے نال مسلمانوں کسے دے متھے تے مومن نہیں لکھے ہویا، کسے دے متھے تے منافق نہیں لکھے ہویا، کیویں چیک کیتا جاوے؟ مومن پاک ہوندا ہے، منافق پلید ہوندا ہے، اور منبر تے بیٹھے بندے نے کیویں چیک کیتا جاوے یہ مومن ہے کہ منافق ہے؟ محفل کے اندر آئے بندے نے کیویں چیک کیتا جاوے یہ بندہ مومن ہے کہ منافق ہے؟ مسلمانوں میں مولویت سوال کبھی نہیں کیتا، پیرت سوال نہیں کرتا، فقیرت سوال نہیں کرتا، میں مرد دروازہ کھڑکینا امام الانبیاء کائنات دے والی کائنات دے وارث سونیا تیری یوں ذات ہے جن چہرے دی رب قسم چاہے گئے، تیری یوں ذات ہے جن زلفوں دی رب قسم چاہے گئے، تیری یوں ذات ہے جن ہتھاں تے ذکر اللہ قرآن بنائیں گئے، تیری یوں ذات ہے جن سینے تے ذکر رب قرآن بنائیں گئے۔ ساڈے واسطے ہدایت دا مرکز تو ہے، ساڈا امام تو، ساڈا رہبر تو، ساڈا رہنما تو ہے، اسا اللہ دی سنت دے مطابق میلاد مناونا ہے۔ مومن پاک ہوتا ہے، منافق پلید ہوتا ہے، کسی دے متھے تے کوئی نہیں لکھے ہویا۔ سونیا سانو دس کیوں مومن کون ہوتا ہے، منافق کون ہوتا ہے؟ مسلمانوں آمنہ دلال بولے ہیں، مکہ تے در یتیم بولے ہیں، مسلمانوں اس کدی انہیں خالی نہیں بولے ہیں، مسلمانوں وہ ساڈا رہبر بن کے آئے، ساڈا رہنما بن کے آئے، اس نہیں سانو راہ دلاونا تکے لاونا ہے۔ مسلمانوں آمنہ دلال میری باہیں چو پکڑ کے مینو راہ دلائے۔ مسلمانوں بڑی عجیب بات ہے، اس حدیث راوی مولا کائنات مولا علی علیہ السلام حضرت علی فرماندے اور حضرت علی سو دنال ارشاد فرمایا جو آدھی دنیا تے ایک گل کسے بننی نہیں مینو سو چاونی پوندی ہے۔ حضرت علی سو چائی جو مینو اس رب دی قسم ہے جس دانا چیریا تے وچ جیند پیدا کی تھی، اس رب دی قسم ہے سونے میں علی دلال عہد کیتا ہے، ہاتھ پکڑ کے ہاتھ ہلا کے اے نمبردار دا عہد نہیں، اے کسی مار دا عہد نہیں، اے کسی عام انسان دا ایک دوے دلال عہد و پیمان نہیں، اے آمنہ دلال دا مولا علی دلال عہد و پیمان ہے۔ حضرت علی فرماتے سونے میرے نال عہد کیتا ہے، ہاتھ ہلا کے ارشاد فرما علی جیڑا تیرے نال پیار کرے سی وہ بندہ مومن ہو سی، جیڑا تیرے نال بغض کرے سی وہ بندہ منافق ہو سی۔ سبحان اللہ یا علی جیڑا تیرے نال پیار کرے سی، سبحان اللہ جیڑا تیرے نال پیار کرے سی وہ بندہ مومن، جیڑا تیرے نال بغض کرے سی وہ بندہ بولو چاہ یہ کہہ فرمایا جنگا تو جمع کلمہ پڑھ بے شک جنگا تو جمع کلمہ پڑھ جنگو بیت کے بلال دیا کھپر سبحان اللہ جنگو بیت کے حضرت ابو بکر صدیق دیا دل ٹھرد ہے، جنگو بیت کے حضرت عمر دا ہاں ٹھرد ہے، جنگو بیت کے حضرت عثمان دا دل ٹھرد ہے، اور جنگو بیت کے مولا علی گلیے جو ٹھنڈا وطن دے اس سونے آقا دے ارشاد ہے مسلمانوں تیرے دل تے بھاوے محل ہو بے اپنی لاد آپ کرامنی ہے، بے شک بے شک اپنی لاد آپ کرامنی ہے۔ نبی دا فرمان پکا ہے، نبی دا فرمان پکا ہے، جیڑا علی نال پیار کرے سی وہ بندہ مومن ہے، جیڑا علی نال بغض کرے سی وہ بندہ
منافق اور مسلمانوں نبی علیہ السلام دی وفات کے بعد صحابہ کرام نبی دے نوکر صحابہ نبی دے غلام صحابہ نبی دے عاشق صحابہ دی رات لانگی بڑی سوکھی ہے صحابہ دی سنت عمل کرنا صحابہ دے عقیدے نو دیکھنا یہ بڑی دور دی بات ہے مسلمانوں اصحاب رسول جدن نبی علیہ السلام دی وفات کے بعد محفل سجاوے نا محفل دے اندر نبی علیہ السلام دے خد و خال دا تذکرہ کرنا ہو گیا نبی علیہ السلام دے حسن و جمال دا تذکرہ کرنا ہو گیا نبی علیہ السلام دے قیل و مقال دا تذکرہ کرنا ہو گیا نبی علیہ السلام دی ہجرت رات دے معراج دی رات دا تذکرہ کرنا ہو گیا نبی علیہ السلام دی سیرت کے کردار دا ذکر کرنا ہو گیا نبی علیہ السلام دے مکہ تے مدینے دا زندگی دا ذکر کرنا ہو گیا نبی علیہ السلام دے چہرے دی بات نبی دی زلفہ دی بات نبی دے سینے دی بات نبی دی اکھی دی بات نبی علیہ السلام دے ہتھا دی بات نبی دے قدمہ دی بات نبی دے ٹرن تے پھرن دی بات نبی علیہ السلام دے جاگن تے اٹھی سمر دی بات نبی علیہ السلام دے دن تے رات دی بات کرنی ہو گیا صحابہ کرام دی عادت ہے جو پہلے محفل پاک کریں دے تا سونے تے ذکر کریں دے آؤ میں صحابی رسول تو پوچھنا آقا دے نوکر تو پوچھنا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ نبی دا عاشق صحابی نبی دا نوکر صحابی نبی دا غلام صحابی مسلمانوں عاشق رسول نبی دا نوکر تے مدینے دا صحابی انصاری صحابی آپ فرما دیں اسی محفل دے اندر سونے دا ذکر کرنا ہو گیا اسی پہلے محفل پاک کریں دے اسے سونے حکیمے پاک کریں دے اسے وہ صحابی رسول آتا ہے اسی ذکر علی کریں دے اسے دیں دے مقصد دے بھٹ پائے دے آویا سن پتہ لگ دے اندر جو یہ پلیت ہے تیرا خوش ہو دے آویا سن پتہ لگ دے اندر جو یہ اندروی پاک ہے تے باروی پاک اللہ اکبر یا رسول اللہ یا علی صحابہ کرام اپنی محفل پاک کرنی ہو گیا تے ذکر مسلمانوں میلاد پاک کی محفل دے اندر میں موڑ تو گل شروع کرنا موڑ پاک ہوئے تتاں پان سبحان اللہ پہلے ایدو ممبر تو گل شروع کریوے تتاں محفل طرف پوچھنا بے شک پہلے ایدو شروع کرے نا پہلے ممبر پاک کریں پہلے ممبر پاک کریں بولو چاہلہ بولیں بھی دو کی جتا فرما دے پہلے ممبر پاک کریں نا موڑ محفل آپ پاک ہو جاسی مسلمانوں مولی صاحب یا خطیب صاحب یا مقرر صاحب یا کوئی پیر صاحب ہو بھی کوئی ہو بھی مسلمانوں ممبر تے آگئے میز تے کتابوں سج گئی ایتھے فلانی کتاب ایتھے فلانی کتاب ایتھے فلانی کتاب ایتھے فلانے امام دی کتاب ایتھے فلانے امام دی کتاب ایتھے فلانے امام دی کتاب ایتھے فلانے شیخ الحدیث کی کتاب ایتھے فلانے شیخ الحدیث کی کتاب ایتھے فلانے مکتبہ فکر دی کتاب ایتھے فلانے مکتبہ فکر دی کتاب ایتھے فلانے علامہ فہامہ دی کتاب کتابہ دے اتے کتابہ رکھی گئیاں کتابہ سج گئیاں مسلمانوں ساری دنیا دیا ساری کتابہ موجود ہیں مسلمانوں اے مور چاچا کے بٹھائنے بیٹھے اے حوالہ فلانی کتاب دا اے فلانی کتاب دا اے حوالہ فلانی کتاب دا جتنے حوالے ڈھیر اتنے ٹولے ڈھیر جتنی کتابہ ڈھیر اتنے فرقے ڈھیر مسلمانوں جنہ کتابہ فرقہ واریت پیدا کرنی ہے وہ ساری کتابہ تیرے میز تے رکھی ہیں کہ یہ ساری امت نو ایک مکتب نہیں وہ اللہ دا قرآن وہ اللہ دی کتاب وہ میز تے کئی نہیں دنیا دی ہر کتاب میز تے پئی ہے لیکن رب دا قرآن میز تے وہ جواب جناب کہ رب حدل للعالمین بنا کے بھیجے وہ قرآن میز تے کارج ہو گیا تو قرآن میز دے آگا جس لئے کارج کوئی نہیں میز دے کی آگا باقی دنیا دی ہر کتاب موجود ہے پر اللہ کا قرآن بولے چاہنا بولے دی توفیق عطا فرماوے اللہ دی کتاب کوئی نہیں جس تینوں تے میں ہدایت دے راہ دلام رہے وہ کتاب کوئی نہیں تو مبلغ بن کے آئے بیٹھا ہے تیل توئی ہدایت لوگوں پیغام پہنچا رہے مسلمانوں دیڑا پیغام اللہ دیتا ہے اللہ نبی دے صدقے دیتا ہے وہ پیغام تو رکھی نہیں بیٹھا وہ پیغام تو تیرے سامنے کوئی نہیں دنیا میں تو کیویں ہدایت دے سکنا ہے مسلمانوں اے باقی دنیا دی ہر کتاب موجود ہے پر نہیں موجود تا اللہ کا قرآن کچھ بات دینا
بولو چاہتا بولو ساری کتابیں موجود ہیں دنیا دی ہر کتاب موجود ہے لیکن اللہ دا قرآن سارے بولو جنہوں اللہ تیری تے میری ہدایت واسطے بھیجے ہے جیڑا نبی علیہ السلام مکہ دی گلیہ دے اندر تے مدینے دے بازار دے اندر آمنہ دلال نے پڑھے ہیں او قرآن میں اس دے ایک عام مولویوں دی کتابہ عام اماموں دی کتابہ تے عام شیخ الحدیث دی کتابہ حضرت عمر پاک رضی اللہ تعالی عنہ تورات پہ پڑھ دے کیڑی کتاب اٹھی وادنال تورات اللہ دا کلام ہے تورات اللہ دی کتاب ہے نبی تدری کتاب ہے آپ تلاوت پہ کر دیں آواز بھار آئی کون رسول اللہ صلی اللہ علیہ وسلم موجود ہے آقا تئی آواز اپنی نبی دے متھے تے غصہ اکھیاں تے غصہ چہرے تے غصہ پورے وجود تے ہوتے میرے آقا دے غصہ تاری ہو گیا کون حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے کھلوتے مسلمانوں آقا دے چہرہ دیکھیا اے او بھی نبی دا سورا حضرت ام المومنین حضرت حفصہ رضی اللہ تعالیٰ نے ہاتھ والد گرامی مسلمانوں میرا آقا ناندہ ہی دبائیے حضرت ابو بکر صدیق اے بھی نبی دا سورا ہے حضرت عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ نے ہاتھ والد مسلمانوں میرا آقا ہی ناندہ ہی دبائیے حضرت ابو بکر صدیق حضرت عمر نے ارشاد فرمایا عمر تیتھے ماں روبے تیتھے ماں افسوس کرے آقا دا چہرہ دیکھ حضرت عمر نے آقا دا چہرہ دیکھے سر کی چوٹی تو پسینہ لطفہ تے کھڑیے جو نکل گیا حضرت عمر کی شخصیت کمبل لگ گئی ہے آج کی سونیا اللہ دا کلام ہے رب دی کتاب ہے موتی تلاوت پہ کرنا نبی دا غصہ کم نہیں ہویا آقا غصہ ہٹایا نہیں بلکہ عمر کی شخصیت نو میں نے آقا جھنک کے ارشاد فرمایا اے عمر دے ایک کتاب والا نبی بھی تھوندا اپنی کتاب چھڑ کے میرا قرآن پڑھتا وہ ہم مولویہ دی کتاباں تو قرآن رکھی نہیں بیٹھا اللہ دا کلام دعا نہیں آ سکتا رب دا کلام ہے تورات اللہ دا کلام ہے انجیل اللہ دا کلام ہے زبور اللہ دا کلام ہے قرآن دے مقابلے دے اندر دعا رب دا کلام نہیں آ سکتا میں نو دسو کسے مولوی دی کیا ضرورت کسے خطیب دی کیا ضرورت کسے علامہ کسے امام دی کیا ضرورت ہے مسلمانوں میز تے رب دا قرآن آج میں اس محفل وچ راز دسنا چاہنا سبحان اللہ باقی دنیا دی کتابیں لئی بیٹھا ہے تے قرآن کیوں نہیں رکھی اے جو کائنات دی ہر کتاب مولوی دی کتاب پیر دی کتاب خطیب دی کتاب علامہ دی کتاب ساری کتاباں اتھے موجود ہیں اللہ دا قرآن کیوں نہیں دسا بھائی ماشاءاللہ ڈھلے ہو گئے ماشاءاللہ میں پتہ ہے کہ میں کیا سبحان اللہ ہی توڑی ڈھلی سبحان اللہ عجیب بات ہے بھئی مرضی توڑی سبحان اللہ میں تا اپنی بات کرنی ہے توڑی سبحان اللہ ڈھلی ہو بیتے یہ باویں شاہ سبحان اللہ میں توڑی بیکھنے کوئی نہیں چکے تُسا میرے پابند ہو میں توڑا پابند نہیں میری نسل دے بھی تُسی پابند ہو میری جگ دے بھی تُسی پابند ہو میں توڑا پابند نہیں مسلمانوں راز دسنا چاہنا جو دنیا دی ہر کتاب اے رکھی بیٹھا ہر کتاب کا حوالہ ہے پر قرآن کیوں نہیں رکھی بیٹھا اللہ دی کتاب کیوں نہیں اللہ دا قرآن کیوں نہیں مسلمانوں تو انہوں پتہ ہے کہ میں مولویہ تو نہیں پوچھتا میں پیرہ تو نہیں پوچھتا میں خطیبہ تو نہیں پوچھتا مور دروازہ آمنہ دلال میں کھڑتے ہیں اور سونے تے دروازہ کھڑتے ہی نا سونے رات دے انیرے جو کو ڈھوندا پیا تو جان دن دے چانر دے اندر جو کو ڈھوندا پیا سونے تو جان میں میلاد دے پاک کی محفل دے اندر انہوں تبدیل کیتا ہے سونے روزے تو بیٹھا پیا جو کیڑا نوکر میرا آیا بھئی اس محفل دے اندر او دے پیو دا نہ کیے او دے دادے دا نہ کیے وہ کیڑی قوم نال تعلق رکھدا ہے سونیا روزے دے اندر اس وقت تینوں معلوم ہوندا پیا تو بیٹھا پیا
جو فلانا نوکر او دے پیو دا نا او دے دادے دا نا او فلانی قوم دا بندہ ہے او میرے ذکر دی محفل دے اندر میرے میلاد دی محفل دے اندر او بندہ شامل ہے مسلمانوں سونے تو جانی جانے داستہ سید مولوی صاحب اے علامہ صاحب دنیا دی حال کتاب رکھی بیٹھا ہے پر قرآن کے قول سے نبی دے جواب سناما ماشاءاللہ آمنہ دلال دے جواب سناما جواب دلال